دنیا دے خسارہ اٹھا سکتا ہے۔ میرے نبی کونین صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والا دن ہوئے دا، قیامت والے دن جناب آدم علیہ السلام عرش دے سائے تھلے کھڑے ہون دے، سبز رنگ دا لباس پا کے، اور او معائنہ کر دے ہون دے سارے پاسے کون جنت جا رہے ہیں کون دوزخ جا رہے ہیں۔ اسی دوران میرے تیرے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے امتی نو لے کے فرشتے دوزخ والے جاندے ہون دے، حضرت آدم علیہ السلام آواز دین دے، اے محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی کونین صلی اللہ علیہ وسلم کہن دے ابا جی حکم ہوئے کی گل لے، میرے تیرے نبی صلی اللہ علیہ وسلم کہن دے اے ابا جی حکم ہوئے، حضرت آدم علیہ السلام کہن دے سونے محبوبہ تیرے امتی نو فرشتے دوزخ والی جا رہے نے۔ انی گل کے ہوئے دی میرے نبی کونین صلی اللہ علیہ وسلم سارے چیزیں ہوتے چھوڑ کے اپنے امتی والے جان دے جا کے فرشتیاں نو کہن دے رک جاؤ نا۔ فرشتے کہن دے سونے اسی اپنے رب دے حکم دے پابنداں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنا پروٹوکول بھی نہیں ویکھن دے، اپنا جنتی لباس بھی نہیں ویکھن دے، او تاج و تخت بھی نہیں ویکھن دے۔ میرے تیرے نبی صلی اللہ علیہ وسلم اپنی امت دی خاطر، اپنی ایک امتی دی خاطر اسے ویلے اسے جگہ دے سر سجدے وچ رکھ دین دے تے کہن دے سونے ربا تو میرے نال وعدہ کیتا سی والا سوف یؤتیک ربک فترضی کہ سونے میں تیری امت دے بارے تینوں راضی کراں دا۔ سونے اج کی گل ہے میرا امتی دوزخ وال جا رہا ہے، فرشتے کہندے نے اسی اپنے رب دے حکم دے پابنداں۔ آواز آئے دی میرے محبوبہ اپنا سر اٹھائیے، فرشتیاں نو آڈر ہو جائے دے میرے محبوب دی تابعداری کرو، میرے محبوب دی تابعداری کرو، میرے محبوب دی گل نو منو۔ میرے تیرے نبی صلی اللہ علیہ وسلم فرمان دے فرشتیوں چلو واپس لے جاؤ نا، انہوں ذرا میدان تے لے کے آؤ، میرے سامنے دا نیکیاں دا وزن کیتا جائے۔ فرشتے لے کے ترازو دے آ جان دے آ کے وزن کرن دے تے نیکیاں تھوڑیاں ہوندیاں گناہ زیادہ ہو جان دے۔ میرے تیرے نبی صلی اللہ علیہ وسلم اپنی جیب مبارک دے وچوں ایک کاغذ دا ٹکڑا نکالن دے، نیکیاں والی سائڈ دے رکھن دے، نیکیاں دا وزن زیادہ ہو جائے گا۔ آواز آئے دی چلو انہوں جنت وچ لے جاؤ، او بندے انہوں پھڑ کے فرشتے جنت وال کھڑن دے، او کمیں دا سونیوں ذرا رک جاؤ، جس محبوب نے میرے تے اتنا کرم کیتا ہے میں ذرا اس محبوب نال چار گلاں تے کر لواں، میں اس محبوب نال چار گلاں تے کر لواں۔ او مڑ کے آکے دا سونے ہو کیری نیکی میرے کام آ گئی، تسی کون ہو؟ میرے تیرے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا میں تیرا نبی محمد او میرے پاک نبی دے غلام توجہ کرو، میرے نبی اپنی امت نال کنا پیار کیتا، فقط اتنا پیار کیتا کہ اپنی زبان تے اس سونے دا نام لیا زندگی وچ ایک واری تے اللہ دے نبی نے قیامت والے دن بھی انہوں کلیا نہیں رہن دینا تے جن نے اپنی ساری زندگی اللہ دے نبی دے دن رات درود پہنچایا ہوئے دا، اللہ دا نبی انہوں کس نہ تنہا چھڑ سکدا ہے۔ انہیں کیا سونے تسی کون؟ میرے نبی فرمایا میں تیرا نبی محمد۔ بولو بولو یا رسول اللہ علیہ وسلم۔ سونے آنے کی کیڑی میرے کام آئی ہون سن میرے نبی کی فرمایا، میرے نبی فرمایا اے میرے غلامہ ہاں تیری زندگی دے گناہ زیادہ سن لیکن تو ایک واری تنہائی وچ بہ کے میرے تے درود پڑھیا سی، او درود اج تیرے کم آ گیا وے۔
ایویں تے نہیں شاعراں دا کریے ذکر محمد دا کریے ذکر محمد دا سن راضی رب دی ذات ہوے اساں یاسیاں دی اس محفل تے او دی رحمت دی برسات ہوے اساں یاسیاں دی اس محفل تے او دی رحمت دی برسات ہوے۔ حضرت عبداللہ ابن عباس کا